نعرہ رسالت سنا خان مصطفی الحاج محمد یوسف بیرون صاحب صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں لوگ محفل کو سجاتے ہیں چاند تاروں میں نصیب چاند تاروں میں نصیب راج بڑی ہر چل ہے یہی آثار بتاتے ہیں کہ آپ سب مل کر پڑھیں میں تنیا نبی دیا جمدا تنیا نبی دیا جمدا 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 جم ہو جا خاک مدینے دی میں تنیا نبی دیا جمدا جمدا تنیا نبی دیا جمدا جم ہو جا خاک مدینے دی میں جمدا تنیا نبی دیا جمدا بولو تنیا نبی دیا جمدا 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 میں تنیا نبی دیا جمدا جم ہونڈا خاک مدینے دی میں تنیا نبی دیا جمدا جم ہونڈا جم ہونڈا دی میں لیندا نام محمد دا میں لیندا نام محمد میں لیندا نام میں لیندا نام سب مل کر پڑھیے میں لیندا نام محمد دا میں لیندا نام میں لیندا نام محمد دا نال تک دا شان محمد دا نال تک دا شان محمد دا نال تک دا شان محمد اُدے قدماں دے وچ رہندا قدماں دے وچ رہندا او میں تے قدماں دے وچ آ قدماں دے وچ رہندا جم ہوندا ہوندا پاک مدینے دی نبی جمدا جم ہوڈا خاک مدینے تے راضی جان چاہیدا یا رنج جان چاہیدا راضی جان چاہیدا یا رنج جان چاہیدا سن دے دربار اُتے کنج جان چاہیدا جبریل دسیا تلیاں نوں چم کے آپا دے دربار اُتے انج جان چاہیدا جمدا جمدا تلیاں نبی دی جمدا جم ہوڈا خاک مدینے میرے نبی میرے نبی میرے نبی قرآن سناون دے سن میرے نبی قرآن سناون دے سن میرے نبی قرآن سناون دے سن میرے نبی قرآن سناون دے خوش ہو کے صحابہ سن دے سن خوش ہو کے صحابہ سن دے سن خوش ہو کے صحابہ سن دے سن میں بھی کلا نبی دیا سندا کلا نبی دیا سندا سندا کلا نبی دیا سندا جم ہوڈا پاک مدینے دی میں
تلیاں نبی دی چمتا چمتا تلیاں نبی دی چمتا جمے گونڈا فاطمہ مدینے دی جمے گونڈا فاطمہ مدینے دی میرے نبی نے چن نو توڑے اسی میرے نبی نے چن نو توڑے اسی کر کے اشارہ سوڑا سورج نو موڑدا اب چن توڑدا تے اب چن جوڑدا بگڑی بناوے میرے نبی دا اشارہ قسم خدا دی مینوں سپنا لو پیارا توڑے اسی میرے نبی نے چن نو توڑے اسی نال توڑ کے پیروں جوڑے اسی کت میں بھی او معجزہ تکدا میں بھی او معجزہ تکدا جے ہوندا تلیا نبی دی چمتا چمتا تلیا نبی دی چمتا بولو تلیا نبی دی چمتا چمتا تلیا نبی دی چمتا جمے ہوڈا پاک مدینے دی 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 میں راوا مل مل بیٹا راوا مل مل جم گونڈا سب مل کر پڑھیے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ شروع سے ہے بس اس امت کا نعرہ یا رسول اللہ شروع سے ہے بس اس امت کا نعرہ یا رسول اللہ بڑی تحقیق سے ہم نے پکارا یا رسول اللہ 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 حبیب سید یا رسول اللہ پکارو یا رسول اللہ نبی کا نام کافی ہے ہزاروں ہم